السلام علیکم تمام دوستاں میرا سنگتی ساتھیاں کو تھارے اپنے چینل اے آر ٹریکٹر تے ویلکم خوش آمدید جی آیا نو اج اپنے دوستاں واسطے ایک انفارمیشن ویڈیو بنا دے پایا کہ جی اے ایک بڑا اج کل یوٹیوب تے فیس بک تے آیا ہوئے بے نان کسٹم پیڈ ٹریکٹر فار سیل تے اے جی بہت بڑا دکھ ہے تے برائے مہربانی اس دکھ تو بچو کیونکہ جڑا نان کسٹم پیڈ ٹریکٹر ہوندے نے سمگلنگ دے ذریعے بارڈر کراس کرا کے منگویندے نے تے اے صرف انہاں علاقاں دے وچ چل سکدے نے جتھے قانون وغیرہ دے نام دی کوئی چیز نہ ہوئے تے یہ اجے ایسا چیز نہ سمجھیں دے بھی پاکستان اس ٹائم یہ کنڈیشن ہے جو پاکستان قانون نہ کوئی چیز کوئی نہیں پاکستان قانون ہے رول دے وہ اگلے فالو کریں دن تے ہر جگہ تے ہوتے پولیس ایکسائز یہ ڈپارٹمنٹ موجود ہیں تے ایک فیک طریقے نال جڑا ہے کم کرے سو تو ان کا نقصان بھی ہو سی کوئی فائدہ نہیں ہونا تے اساں اپنے دوستاں نال یہ چیز لازمی شیئر کروں تے بھی ایسی دھوکہ بازی بہت ہے تھاکو کال کرے سن تساں جلو رابطہ کرے سو تھاکو آکسن جی یہ ساکو ڈیلیوری چارجز تساں بھیج دیو جی 50,000 60,000 یا لاکھ بھیج دیو تے ہوم ڈیلیوری ہو سی باقی پیمنٹ بعد جو سی جلے تساں بھیج کرو سو اس تو بعد انہاں دا نمبر بند ہوئے سی اوتے کافی دوستاں نال یہ مسئلے بنے تے کافی دوستاں سارے نال رابطہ کیتا ہے کہ تساں جے بندہ کو کوئی جان دے یا نہیں اساں یہ سوچا بھی ویڈیو بنا کے اپنے دوستاں کو آگاہ کر دیو اس چیز تو اے فیٹ ٹریکٹر یا بلارس ٹریکٹر یا المیسی چیزوں جتنے ٹریکٹر بھی ہیں یہ کوئی اتنے سستے ٹریکٹر نہیں ہے جو 6 لاکھ دا بلارس اس ٹائم تقریباً 57 لاکھ ہوندی انوائس ہے تو کی میں تھاکوں بھائی 5 لاکھ یا 6 لاکھ یا 10 لاکھ دے دے سن تو اس فراڈ تو بچو مہربانی کرو اپنا پیسہ بچاؤ اپنا قیمتی وقت بچاؤ تو اپنے ملک کا جڑا سادہ قانون ہے وہ فالو کرو مہربانی تمام دوستوں کو ریکویسٹ ہوندی ہے کہ نئے آنے والے ویور سارے چینل کو سبسکرائب کرے سو ویڈیو کو لائک کرے سو اچھے کمنٹس کرے سو تو انفارمیشن ہے تمام دوستوں نے شیئر کرے سو مہربانی کر کے تے انشاءاللہ جلد ایک نئے ویڈیو گھن کے اپنے دوستوں کی خدمت حاضر ہو سوں اس ٹائم تک اپنے دوستاں بھراواں سنگتی ساتھیاں کو اجازت گھندے رہندے ہیں اللہ حافظ فی امان اللہ رب رکھا